کنک گڈیندی پئی اللہ کرے خیر دی جمے خیر دی گڈی وے کھوتا ہے گڈن والا جڑا ٹریکٹر تے کنجریاں دے گانے لا کے گڈے یہ تسا کیوں چپ ہوئندے کو خیر تے بندہ بن کے کنک گڈے ہوں تو سائنس والے حسابیاں برزیاں تے لکھ ویندن چٹیاں برزیاں بنائیندن چونا شونا کر کے مٹی دے اوتے چونا کر کے لکھ ویندن کہ کنک گڈنی ہوئے تے سورۃ الرحمن پڑھی کرو ہوں تو سائنس دی ماں مان گئی ہے جو زمین ہی قرآن نو منیندی تو حالی بھی کنجریاں دے گانے لا لا کے دو دو میل تک بچیاں دے جذبات خراب کرنا ہے حیا کر مر نہیں جے موبائل کسی دی دھی بہن دا غلط نمبر ہے چپ رہے باقی سبحان اللہ میں ایک باری جملہ پھر دوہرا رہا تے سجے کھبے لکھیا ہے جے موبائل کسی دھی بہن دا غلط نمبر ہے وہ چپ رہے باقی اچھی آواز نال یہ سارے دے موبائل پا کے انتا مکالا ملیندا کون ہے اے ہاتھ جوڑ رہے ہیں ڈنگی ہوئی پلیت بیوی مل سیا جے کسے دی عزت ڈاکہ مرے ہوئی تو بڑا دن مولوی حق نہیں آتے میں واضح طور تے آکھ رہا قرآن سچا بیٹھن سونے سونے سید بیٹھن جنہاں دے قدم چوم کے بیٹھے اپنے ہاں میرا باز شریف دا فیضان ہے الحمدللہ جاگ رہے ہو الطیبات للطیبین والطیبون للطیبات قرآن ہے پاک عورتاں پاک مرداں واسطے پاک مرد پاک عورتاں واسطے الخبیثات للخبیثین والخبیثون پلیت عورتاں پلیت مرداں واسطے پلیت مرد پلیت عورتاں واسطے اج تو کسی دی عزت تے ڈاکہ مار کے خبیث تے پلیت بنے تے چاویں تینوں پاک دامن بھی ملے کدے نہیں ڈنگی ہوئی مل سیا پا دے چشتی دی جھولی وچ خیرات کیا موبائل پاکیزہ کر دے جوانی پاکیزہ کر دے انشاءاللہ حسین و جمیل پاک دامن بیوی بھی مل سی مرسے بعد نبی پاک دی زیارت تیری جوانی پاک ہوئے تو سونا کرم نہ کرے بے خبر ہو غلاموں سے وہ آقا بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ میں پیانا پر کنک دا دانا گڈیندے ہو مالک دیا قدرتاں ویکھو اودی جڑی انگوری جمدی ہے انہوں انہیں ہاتھ نال مسلو تو مسلی ویندی ہے ریشم تو بھی زیادہ نرم لیکن طاقت اتنی دیتی صوبے ریشم تو بھی زیادہ نرم ہے زمین نو چیر کے بہر رستم زماں ہوئے انہوں مٹی اچ دب چا انہوں آگ باہر نکل اوکھیاں لگ دیا نہیں جے گل نہ سننی ہے جڑے تسا سننی ہیں میں بڑیاں آندی ایک کول میں پوچھیا مقام میں جیندی ہے جڑے جیا میں کو خدمت شدمت نہیں جڑے وہ براد حصے گئی پئی ہے میں کہ اما تے گئی پئی ہے براد حصے تواڈے حصے مقابلہ آیا رنج ہوگا 5000 بوٹی پارلر دا مہینے دے سکنے اما نو 1000 دوائی دا 1 مہینے نو دے سکنے اما بیرا دے سے گئی پئی ہے گھر کو چنگی شاہ پھرنی بریانی کو چنگی شاہ پکے پہلو اما نو دے اچھی آج مسئلے ہی سناوا چاہیے تو پچے نہیں نا جیڑا بندہ جان بوجھ کے شراب پیون تو پہلے بسم اللہ پڑھے چا کافر ہے میں کیا کہے کہ جیڑا بندہ جان بوجھ کے بھول معافی قصدن عمدن شراب پیون تو پہلے بسم اللہ پڑھے فقہا فرماندے در ایمان تو گیا جو حرام تو پہلو بسم اللہ پڑھی سی جی لوکاں دے حق کھا کے رشوتاں لے کے تے سود دے پیسیاں نال تے حرام پیسیاں نال گھر ٹکر پکا کے مت کھاونے لے بسم اللہ پڑھو حرام دے اتے ایمان ہی گیا رن